انشاءاللہ موڑ سدساں، ہک واری نا فرمائش ہے، مہربانی۔ سر ہوراں دی نا معاملہ بندی میرے ذہن وچ آ رہی ہے، جیویں انہاں نظماں پڑھیاں نا، تے سارا جیویں نا شاعر اپنی معاملہ بندی، واردات قلبی، واردات عشق، او اپنے تخیل دے وچ لیا کے تے او اپنی شاعری دا حصہ بناندا ہے۔ بھئی او پیڑھی رنگی ہوئی ہے تے ساواں گھر سجناں دا، جند سولی اتے ٹنگی ہوئی ہے۔ جناب عمار خالد، بھائی عمار خالد تشریف لے آون تے۔ عمار خالد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد محترم جناب جعفر احمد مٹھیانہ صاحب نوں انہاں دی کتاب بیڑیاں دی مبارکباد، جناب فیصل حیات جپہ صاحب نوں کامیاب مشاعرے دی مبارکباد۔ اک دوہڑا نوجوان بیٹھے نیں۔ تیرا فوٹو چھک کے دل آہدا اے سینے نال میں لاندا وتاں۔ تیرا فوٹو چھک کے دل آہدا اے سینے نال میں لاندا وتاں۔ نفعے تینوں دیواں گھاٹیاں نوں گل اپنے پاندا وتاں۔ اور عمار میں گیت وفاواں دے تیرے ہر ویلے گاندا وتاں۔ دل آہدا اے توں ای بھائیوال دیاں ودا جتیاں چاندا وتاں۔ اور توں سوہنا ایں یار، توں بہوں سوہنا ایں، تینوں ویکھ کے شیشہ سنگدا اے۔ جینوں اکھیاں بھر کے ویکھے چا، اوہدی جان چا سولی ٹنگدا اے۔ اور عمار اوہدا حسن شبابی ہے، رنگ رنگ دا بانا رنگدا اے۔ اوہدے سامنے شاہ سلطان فقیر اے، دیدار خیرات اچ منگدا اے۔ مرشد جی، شعر ویکھنا اے۔ وقت ہوسی جدن عروج ہوسی، میں توئیں سرکار دی جاہ ہوساں۔ دستار ہوسی سر سانگیاں دی، نالے ہر مجبور دی واہ ہوساں۔ عمار تہاڈے کم ہوسی، تہاڈی ہر اک لوڑ دا راہ ہوساں۔ فی الحال زمانہ نہ جانے، اساں مستقبل دے شاہ ہوساں۔ اور جیہڑے نال رلائے میں اج توڑی، عمار منافق نکلے۔ ہر غلطی تے چا معاف کیتا، ہر وار منافق نکلے۔ اور کچ وانگ ترٹ گئے بالآخر، میرے پیار منافق نکلے۔ کجھ دکھ ہن یار محبت دے، کجھ یار منافق نکلے۔ آخری شعر، رل پوین پہاڑ وی کھن چھڈدن، جگ کان مثال ہن سنگتی۔ لڑ پوین تاں موت دی سیندی اے، سازش دے جال ہن سنگتی۔ اور عمار خوشامد نہیں ہوندی، میرے بہوں لجپال ہن سنگتی۔ میں راٹھ ہاں یار زمانے دا، میرے موڈھیاں نال ہن سنگتی۔ بہت شکریہ۔ بہت خوب، خوبصورت۔